نحمده ونصلي ونسلم على رسول الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم۔ حضرات عظیم محتشم، قرآن مجید فرقان حمید 6واں سپارہ سورہ المائدہ، اللہ رب العزت ارشاد فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوہکم وایدیکم الى المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الى الکعبین وإن كنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون۔ حضرات عظیم محتشم، 6واں سپارہ سورہ مائدہ، اس دا ترجمہ مفہوم یہ ہے اور رب کائنات اپنے کلام مجید فرقان حمید کے اندر ارشاد فرماندے نے اے ایمان والو، جدو نماز واسطے کھڑے ہونا چاہو، نماز ادا کرنے دا ارادہ ہوئے، اپنے منہ تو لویا کرو اور کونیاں تک ہاتھ دھویا کرو، سراں دا اپنے سراں دا مسح کریا کرو، اپنے گٹیاں تک پیر دھوو، اگر تانوں نہانے دی حاجت ہوئے تے خوب ستھرے ہو لو، اور اگر تسی بیمار ہو یا سفر وچ ہو یا تواڈے وچوں کوئی قضائے حاجت تو آیا ہے یا تساں اپنیاں عورتاں دے نال صحبت کیتی ہے، انہاں صورتاں دے اندر اگر تانوں پانی میسر نہ آئے، نہانے واسطے طہارت واسطے اگر تانوں پانی نہ مل سکتا ہوئے تو پھر پاک مٹی دے نال تیمم کر لویا کرو، اپنے منہ اور ہتھاں دا اس طرح مسا کرو۔ اللہ نہیں چاہتا کہ اللہ تواڈے تے کچھ تنگی کرے، ہاں اللہ تے اے چاہتا ہے، اللہ تے اے پسند فرماندا ہے بھی تانوں خوب ستھرا کر دے اور اپنی نعمت تواڈے تے پوری کر دے تاکہ تسی اللہ دا احسان منو، اللہ دے شکر گزار بندے بن جاؤ۔ حضرات عظیم محتشم، بڑا خوبصورت انداز اللہ نے اس کلام دے اندر، اس آیت دے اندر ارشاد فرمایا، بڑی خوبصورت بات اللہ نے ارشاد فرمائی کہ نماز ادا کرنے واسطے ہمیشہ طہارت کریا کرو، پاکیزگی اختیار کرو، وضو کرو، اور اگر وضو دا پانی میسر نہ آئے یا ناپاکی دی حالت اندر وضو دا نانے دا غسل دا پانی میسر نہ ہوئے تو پھر رب قادر کریم نے، اس غفور الرحیم نے انسان مٹی دے نال پاک ہونے دا طریقہ سکھایا۔ اے نماز تو پہلوں غسل کرنا یا نماز تو پہلوں وضو کرنا، اے وضو بڑے سارے گناہ مادی پاکیزگی دا سبب ہے، بہت سارے گناہ اس وضو دے نال انسان دے مٹا دتے جاندے ہیں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جدو کوئی مومن وضو کردیا ہویا اپنا چہرہ دھوندا ہے اور اس دے چہرے تے جدو پانی پیندا ہے یا پانی دا آخری قطرہ پوے، اس دے نال
اللہ دے محبوب نے فرمایا اس دے چہرے دے گناہ جڑ جاندے جس دی طرف اس نے اپنی اکھاں دے نال ویکھیا ہوئے دا وہ سارے گناہ اس چہرہ دون دے نال جاڑ دیتے جاندے مٹا دیتے جاندے فرمایا جدوں پھر اپنے ہاتھ دھوندا ہے تو جدوں اس دی ہتھاں تے پانی پوے یا پانی دا آخری قطرہ اس دی ہتھاں تے پوے اللہ دے محبوب نے فرمایا اس دے ہتھاں دے گناہ چڑھ جاندے ایسے گناہ جس نو اس نے اپنے ہتھاں دے نال کیتا ہوئے دا پھر جدوں وہ اپنے پیر دھوندا ہے محبوب آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں اپنے پیراں تے پانی پاندا ہے یا پانی دا آخری قطرہ پوے اللہ دے محبوب نے فرمایا اس دے قدماں دے سارے گناہ جڑ جاندے ایسے گناہ جس گناہ دی طرف وہ قدماں نال چل کے گیا ہوئے اللہ دے محبوب نے فرمایا وضو کرنے تو بعد او گناہاں تو بالکل پاک ہو جاتا ہے اس دے نام اعمال وچوں گناہ مٹا دیتا جاتا ہے حضرات عظیم محتشم حضرت سیدنا عبداللہ سنابحی رضی اللہ تعالی عنہ فرماندے نے سنن نسائی شریف کے اندر حدیث مبارکہ موجود ہے آپ فرماندے نے سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو بندہ وضو کرن لگیا کلی کردا ہے تو اس کلی دے سبب اس دے منہ دے گناہ نکل جاتے جدو نک وچ پانی پاندا ہے نک دے گناہ نکل جاندے جدو وہ چہرہ دھوندا ہے اس دے چہرے دے گناہ جڑ جاندے حتیٰ کہ اس دیاں اکھاں دی پلکاں دے تھلے چھپے گناہ بھی جڑ جاندے اور جدو دوویں اپنے ہاتھ دھوندا ہے اس دے ہتھاں دے گناہ جڑ جاندے نے حتیٰ کہ اس دے ہتھاں دی انگلیاں دے ناخناں دے تھلے چھپے گناہ بھی جڑ جاندے نے وضو دے نال اور جدو اپنے سر دا مسا کردا ہے تو اس دے سر دے گناہ حتیٰ کہ اس دے کناں دے گناہ بھی جڑ جاندے نے پھر جدو پیر دھوندا ہے اس دے پیراں دے گناہ حتیٰ کہ پیراں دی انگلیاں دے ناخناں دے اندر چھپے گناہ بھی جڑ جاندے اور اس تو بعد جدو پاک اور صاف ہو کے وہ مسجد کی طرف چلتا ہے تو اللہ دے محبوب نے فرمایا اے اس واسطے مزید نیکیاں دا سبب حضرات عظیم محتشم اگلی حدیث مبارکہ دے اندر بھی اسی طرح دا سرکار نے ارشاد فرمایا سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم عنہ فرماندے ہیں سنیا ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جس نے کامل طریقے دے نال وضو کیتا اپنے دوویں ہتھاں نو اپنے چہرے نو دھوتا اپنے سر دا مسا کیتا کناں دا مسا کیتا پھر فرض نماز واسطے کھڑا ہو گیا تو اس دے قدم اس دن جس برائی دی طرف چل کے گئے یعنی اس دے قدم جس گناہ دی طرف جس برائی دی طرف اس دے قدم چل کے گئے اس دن جس بری چیز نو اس دے ہتھاں نے پکڑیا اس دن جس بری چیز نو اس دے کناں نے سنیا جس بری چیز نو جس گناہ نو اس دی اکھاں نے ویکھیا اور جو بری گفتگو اس نے کیتی آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اللہ اس وضو دی برکت نال اس سارے گناہ معاف فرما دے گا اور سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دی عز و جلال دی قسم ہے کہ اس دن میں سرکار تو اتنیاں گلاں سنیاں کہ میں شمار نہیں کر سکتا
حضرات عظیم محتشم سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے وضو فرمایا. وضو فرمان تو بعد فرمایا کہ آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم اسی طرح وضو کردے سن میں سرکار نو انج وضو کردیاں ویکھیا ہے. تے جدو سرکار نے وضو کیتا نا سیدنا عثمان غنی فرماندے نے سرکار نے ارشاد فرمایا جو میرا امتی جو بندہ ہے مومن اس طرح وضو کرے جس طرح میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے وضو فرمایا ہے اس دے گناہ معاف کر دیتے جان دے. پھر او جدوں چل کے مسجد وال جائے دا جا کے نماز ادا کرے دا تے فرمایا اس دا وضو کرنے تو بعد اپنے گھر تک چلنا یہ نفل شمار کیتا جاتا ہے. اور مسلم شریف کے اندر حدیث مبارکہ ہے روایت ہے کہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جو آدمی احسن طریقے دے نال اچھے طریقے دے نال خوبصورت طریقے دے نال وضو کرے وضو تو بعد وہ نماز پڑھے اس دی یہ نماز سابقہ نماز دے درمیان ہون والے گناہاں دا کفارہ ہو جاتی ہے. یعنی اس نماز تو لے کے پچھلی نماز تک اس بندے کو جتنے گناہ سرزد ہوئے آپ فرماتے ہیں اللہ دے محبوب دے فرمان دے مطابق اس دے سارے گناہ معاف کر دیتے جاتے ہیں. اے نماز انہاں گناہاں دا کفارہ ہو جاتی ہے. اور نسائی شریف کے اندر اس طرح دے الفاظ نے کہ فرمایا جو شخص کامل وضو کرے جس طرح اللہ نے حکم ارشاد فرمایا ہے تو اس دی نمازاں درمیان دے گناہاں دا کفارہ ہو جاتی ہے. حضرات عظیم محتشم اے وضو جتھے نماز واسطے کرنا ضروری ہے اتھے جتھے اے وضو جسم دی پاکیزگی دا سبب ہے اتھے اے وضو گناہاں تو بچنے دا سبب بھی ہے. گناہ مٹ جانے دا سبب بھی ہے گناہاں دی معافی دا سبب بھی ہے. اور اچھے طریقے نال وضو کر کے ادا کیتی گئی نماز اس تو پہلی نماز دے درمیان گناہاں دا کفارہ بھی ہے. حضرات عظیم محتشم اے وضو انسان نو بڑیاں ساریاں بیماریاں تو بچاندا ہے. اور فی زمانہ جڑی وبا ایک پوری دنیا دے اندر پھیل چکی ہے جس دا نام کرونا ہے. ایک وضو ایک ایسی عبادت ہے ایسا اللہ دا حکم ہے ایسی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے کہ اے وضو اس بیماری تو بھی محفوظ رکھ دے. رب کائنات دی بارگاہ دے اندر دعا التجا ہے کہ رب کائنات میری تواڈی حاضری سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اللہ پاک اس کوشش نو میرے واسطے ذریعہ نجات بنائے. آمین بجاہ نبی کریم.